سنگیو، کم بڑا خراب ہو گیا جی۔ ایہہ چیک کرو، ایہہ چیک کرو میرے پیر، ایہہ دیکھو، اوئے ہوئے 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 ہوئے، سارا پانی پانی کھلو گیا جی۔ تے بابا جی ایدھر دیکھو، اوئے ہو، بارش دکھاؤ جی، بارش، بارش اتنی تیز ہو رہی ہے، اللہ پاک رحمت دی بارش برسائے۔ تے یقین مان لو کہ بھئی بہت زوراں دی بارش ہے، میں تہانوں دکھانا واں، ٹھہر جاؤ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ چیک کرو، ایدھروں ودھیا بوہا بند کرو ذرا۔ ایہہ دیکھو بابا جی، کم بڑا خراب ہو گیا جی۔ تے جہلم شہر وچ اک وار فیر جیہڑا نا اتنی طوفانی بارش ہو رہی ہے، اتنی طوفانی، آواز تسی سن رہے ہووگے، ایہہ صرف پانی دی اور بارش دی آواز ہے۔ ایہہ دیکھ لو تسی، ہر پاسے ساڈیاں گلیاں چ کدی پانی نہیں کھلوتا۔ تہانوں میں کیہڑے کیہڑے نظارے دکھاواں بابا جی۔ اوئے ہوئے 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 سنگیو، بڑی تیز بارش ہو گئی ہے، بڑی تیز بارش ہو رہی ہے کہ اللہ پاک رحمت دی بارش برسائے، دعا کرو۔ اللہ پاک رحمت دی بارش برسائے۔ تے کیونکہ اگے ساڈے جہلم تے سیلاب دا بڑا رولا ہے، تے ایہہ جیہڑی بارش ہو گئی ہے نا، اس نے تے بابا جی مینوں ڈرا کے رکھ چھوڑیا۔ دیکھو پانی دیکھو تسی تھلے، ایہہ دیکھو نیچے پانی، اوئے ہوئے ہوئے، ایہہ دیکھو فیضان دے پیر ڈب گئے۔ بابا جی دعا کرو بس اللہ پاک اگے دعا کہ بھئی اللہ پاک رحمت دی بارش برسائے۔ تہانوں میں اپنی گلی دا نظارہ کس طرح دکھا سکنا کہ بھئی کیمرہ ہن میں کس طرح تہانوں زوم کراں۔ ایہہ دیکھو، ایہہ تہانوں شاید نظر آئے گا، ساری گلی ساڈی پانی نال بھرن گئی ہے۔ ایہہ تسی دیکھ سکدے ہووگے، ایہہ تکو، ساری گلی ساڈی پانی نال بابا جی بھرن گئی ہے، کیونکہ ساڈی گلی چ کدی پانی نہیں کھلوتا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تہانوں میں دکھانا دوستو، ایہہ چیک کرو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے بابا جی دعا ہی کرو، اللہ پاک خیر کرے۔ تے حالت میری دیکھو بھئی کے ہو گیا کپڑے میریاں دی۔ ایہہ بچے تکو بابا جی، بہت کم خراب ہو گئے۔ اوئے نہیں کرو، نہیں کرو۔ بابا جی دعا کرو، اللہ پاک خیر کرے۔ ایہہ بارش جیہڑی ہوندی ہے نا، بڑی خطرناک ہے، تے باقی لو you ہو گیا۔ تے دعا کرو اللہ پاک رحمت دی بارش کرے۔ میں تہانوں دکھا نہ سکدا، میری گلی شاید تساں دیکھ لیا ہووے، پانی ساڈی گلی چ فل ہو گیا اج۔ تے باقی اللہ پاک کرم کرے، دعاواں یاد رکھو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔